والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر أم مغرق خذ بأيدنا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک بآواز بلند پڑھیے صلاۃ و سلام بآواز بلند درود پاک پڑھیے صلاۃ درود پاک پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا پڑھیے درود پاک جی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین حمد و صلاۃ کے بعد نبی مکرم شفیع معظم جان دو عالم جان کائنات جان جہان کائنات کائنات فخر کائنات امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ علیہ تحیت و ثنا آپ دی ذاتی والا صفات تے ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام عزیز وقار عزیز دوستو بزرگو نوجوان ساتھیو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جناب راجہ محمد الیاس صاحب آپ دی اس سال سواب دے واسطے تسی تے میں اکٹھے ہوئے ہیں
دعا کرنا اللہ خالق کائنات اس محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا صدقہ اللہ رب العالمین بھائی محمد اجاز صاحب آپ دی والد گرامی جناب محمد راجہ الیاس صاحب اور انہاں دی دادا جان محمد فاضل صاحب انہاں دی اللہ رب العالمین کامل بخشش فرمائے فاضل صاحب بھائی بڑے بھائی اللہ رب خالق کائنات انہاں دی بخشش و مغفرت فرمائے زندگی دیاں کیتیاں ہوئی نیکیاں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے حضرات زیواکار اپنی گفتگو علماء دی موجودگی دے اندر بلا تحمید شروع کرنا چاہنا جس ویلے ایک بندہ اللہ وحدہ لا شریک دی وحدانیت دا اعلان کر دیندا ہے اللہ وحدہ لا شریک دی الوہیت دا اقرار کر لیندا ہے جس ویلے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ لیندا ہے پھر اس بندے دا ایک مقصد ہوندا ہے کہ میں جو بھی کم کراں میں جو بھی عمل کراں میں جیڑا بھی قدم اٹھاواں ہر قدم اٹھن تے ہر میرے عمل تے ہر میرے کم تے میرا خدا میرے تے راضی ہونا چاہیے حاضر بیٹھے ہو تو کہہ دو سبحان اللہ نمازی نماز پڑھ دے مقصد میرا خدا راضی ہو جائے روزے دار روزہ رکھ دے مقصد میرا خدا راضی ہو جائے حج کرنے والا حج کر دے مقصد ہے کہ میرا خدا راضی ہو جائے زکوٰۃ جس کو اللہ رب خالق کائنات نے مال عطا فرمایا ہے زکوٰۃ ادا کر دے مقصد میرا رب میرے تے راضی ہو جائے ساری رات عبادت کرنے والے کو لو پوچھیا جاوے بھی ساری رات بھی تو عبادت کرنا ہے ایک لاتے کھڑے ہو کے بڑے لمبے تو قیام کرنا ہے رکوع کرنا ہے سجدے کرنا ہے وجہ کی ہے وہ بھی یہی جواب دے گا کہ میرا مقصد یہی ہے کہ میرا رب میرے سے راضی ہو میرا خدا میرے تے راضی ہو جائے جس کو لو بھی پوچھو گے نماز پڑھنے والا زکوٰۃ دین والا حج کرنے والا جیڑا بھی عمل کرنے والا ہے اون کو لو مقصد پوچھو تے او یہی آکھے گا بھئی میں اس واسطے پیا کرنا میرا خدا میرے تے راضی ہو جائے روزے دار کو لو پوچھیا جاوے بھئی سارا دن صبح تو لے کے شام تک تو کچھ کھاندا نہیں پیندا نہیں تیرے سامنے میٹھا ٹھنڈا لذیذ پانی لیا کے رکھ دیتا جائے ہر قسم دے کھانے لیا کے رکھ دیتے جان تو کھاندا کیوں نہیں وہ آندا بھئی میں کھا نہیں سکدا جنی دیر تک میرے رب دی طرفوں حکم نہیں ہوئے گا نہ اپنی مرضی نال کھانا چھڑیا ہے تے نہ کھاواں گا بھئی مقصد کی ہے وہ یہی جواب دے گا میرا خدا میرے تے راضی میرا رب میرے تے راضی ہو جائے تو سارے جس ویلے ہر بندہ اپنے اپنے عمل دا مقصد رکھتا ہے کہ میرا خدا میرے تے راضی ہو جائے تو اللہ وحدہ لا شریک وہ خالق و مالک ہے اس اللہ وحدہ لا شریک نے تمام چیزاں نو دیکھ دیا ہویا تمام ابہامات کو دور کر کے اپنے نبی دے غلاماں نو ایک رستہ عطا فرمایا اللہ خالق کائنات نے ایک رستہ عطا فرمایا ہے اللہ وحدہ لا شریک نے فرمایا تیری نمازاں تیرے روزے تیری حج تیری زکاتاں جڑیاں ہیں وہ مینوں راضی کرن دیاں دلیلاں نہیں یا رب العالمین تینوں راضی کرنا تیرا قرب حاصل کرنا یا رب العالمین تیری معرفت حاصل کرنا تیری خوشنودی حاصل کرنا راستہ کی ہے اللہ فرمائے گا صرف نماز نہیں روزہ نہیں حج نہیں زکات نہیں یا رب العالمین پھر کیے فرمایا آ میں تینوں ایک رستہ دینا اس رستے تے چل جاویں گا جو تیری دلی حاجات نیک تمنا ہے کہ تیرا رب تیرا ہو جائے تو تیرا رب تیرے نال پیار کرنا شروع کر دے تینوں رستہ عطا فرمانا اس رستے تے چلے گا میں رب خود بخود تینوں مل جاواں میں خود خدا تینوں مل جاواں گا رب خالق کائنات دا پیارا قرآن اس ویلے پڑھیا اللہ وحدہ لا شریک نے اپنے نبی دے غلاماں نوں او رستہ عطا فرمایا بولیے ذرا سبحان اللہ او رستہ جیڑا اللہ وحدہ لا شریک نے سانو دیتا ہے اپنے تک پہنچن دا تے جے ذوق ہوے تے قرآن دی آیت مبارکہ پڑھا پھر آؤ عزیزان موت شم خرب بھی خالق کائنات
کائنات دا پیارا قرآن اعلان فرما دے خالق کائنات نے فرمایا اے بندہ مومن اگر تو میری معرفت چاہنا ہے میری خوشنودی حاصل کرنا چاہنا ہے میرا قرب چاہنا ہے میں رب ہو کے تینوں رستہ ایک عطا فرمانا یا رب العالمین وہ رستہ کیے اللہ نے فرمایا آ بندیا قرآن چک تے میں یہ فرمانا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله رب خالق کائنات دا پیارا قرآن اعلان فرماندا ہے اے معزاق دے کاجل والیا ودھا دے چہرے والیا حامیم دیا کنڈلا والیا اے جڑے بندے جڑا تیرا کلمہ پڑھن والے تیرے نال محبت کرن والے اے آندے نے ساڈا رب ساڈے تے راضی ہو جاوے اسی نماز پڑھیے اسی روزہ رکھیے اسی حج کریے اسی زکاتاں دیویے ساڈا رب ساڈے تے راضی ہو جاوے اے محبوب تسی اپنی زبان دے اندروں اعلان فرما دیو اعلان تسی کر دیو اوے بندے اگر تو چاہنا ہے میرا رب میرے تے راضی ہو جائے آ بندے آجے تو چاہنا ہے میرا رب میرے نال پیار کر لا پوے میں رب دی معرفت حاصل کر لوا خوشنودی حاصل کر لوا پھر کلی نماز نہیں کلا روزہ نہیں حج نہیں زکات نہیں بلکہ فرمایا فاتبعونی مصطفیٰ دی اتباع کر لوے گا جدو مصطفیٰ دی اتباع کر لوے گا پہلے وہ بندہ چاہندا سی میرا رب میرا ہو جائے میں نماز پڑھا میرا رب میرا ہو جائے میں زکات دیواں روزہ رکھاں حج کراں میں جو بھی عمل کراں میرا رب میرے تے راضی ہونا چاہیے رب فرماندا ہے رستہ اے وے میرے یار دے بوئے تے آ جا جدو میرے یار دی اتباع کر لویں گا یحببکم اللہ رب ہو کے اعلان کرنا وا جدو تو میرے یار دی اتباع کر لویں گا میں رب پھر تیرے نال پیار کرنا شروع کر دینا پہلے تیری آرزو سی تیری تمنا سی کہ میں رب دے نال پیار کراں رب دا قرب حاصل کراں رب دی خوشنودی حاصل کرن لواں اللہ دی معرفت حاصل کر لواں فرمایا جدو تو میرے یار دی اتباع کرنی شروع کر دیں گا میں رب خود بخود تیرے نال پیار کرنا شروع کر میں رب پھر تینوں اپنا محبوب بنا لواں گا او عزیزاں نے گرامی اگر ذوق ہوئے تے علماء دی موجودگی دے اندر حدیث قدسی بھی بیان کردہ جاواں رب خالق کائنات نمازاں بھی فرض کیتیاں روزے بھی حج زکاتاں سارا کچھ فرض کیتا ہے لیکن ایک قبول کدوں ہون گیاں اللہ دا ذکر کرن والے دا ذکر کدوں قبول ہوئے گا جس ویلے بندہ اپنے اس دے محبوب دی اتباع کرے گا تے اللہ نے ایک اعلان اور فرمایا اللہ خالق کائنات نے نبی پاک علیہ السلام نے فرمایا حدیث قدسی ہے میرے خالق کائنات دا اعلان ہے رب خالق کائنات نے فرمایا محمد من ذکرنی ولم یذکرک لیس له فی الجنت نصیب فرمایا سونیا اے مازاق دے کاجل والیا ودھا دے چہرے والیا حامیم دیا کنڈلا والیا ید اللہ دے گورے گورے ہتھ والیا اے محمد من ذکرنی جڑا میرا ذکر کرے میرا ہر ویلے ذکر کرے اللہ اللہ دیا تسبیحاں کردا رہے وہ دیا تسبیحاں پڑھدا رہے اے مازاق دے کاجل والیا میں رب ہو کے اعلان کرنا وا میں اے یا نوا یا من ذکرنی ولم یذکرک لیس له فی الجنت نصیب سونیا جڑا میرا ذکر کرے تیرا ذکر نہ کرے میرا ذکر کرے میرے نام دی مالا تے جپے پر تیرے نام دی مالا نہ جپے تیرا نام نہ لوے میرا نام نہ لوے شار رب العالمین پھر او دے واسطے حکم کیے فرمایا فلیس لہ جنتی نصیب وہ ایویں جنت خواب نہ دیکھے
جنت دے خواب نہ ویکھے فرمایا محبوب جڑا میرا ذکر کرے پر تیرا ذکر نہ کرے ایویں او جنت دے خواب ویکھے یا رب العالمین پھر جنت دینی تے ہے بنائی ہوں ونڈنی تے ہے دینی کنوں ہی ملے گی کنوں رب خالق کائنات نے فرمایا جنت اونوں دیواں گا جڑا میرے یار دا غلام جڑا میرے یار دا غلام بن جائے گا فرمایا جتھے میرا ذکر ہوئے اوتھے میرے یار دا ذکر کرے جڑا میرا ذکر کرے میرے محبوب دا ذکر نہ کرے ایویں نمازاں پڑھ کے روزے رکھ کے زکاتاں دے کے حج کر کے جنت دے خواب نہ ویکھے جنت اونوں ملے گی جڑا محبوب دے بوئے تے جا کے منگے جڑا یار دے بوئے تے جا کے منگے گا محبوب دے دروازے تے جا کے منگے گا ایدی ترجمانی حضور خطیب الاسلام پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی آپ دی زبان وچ نہ کر لئی بولیے ذرا سبحان اللہ اے ختم دا سامان تواڈے سامنے آ گیا انشاءاللہ چند منٹ دی حاضری ہے تے حاضری بھی انج ہونی چاہیے تسی عالی ثواب دی محفل وچ تسی بھی آئے ہو تے اسی بھی آئے سانو سدیا تسی تے تسی پہلے دے ساڈے تو آ کے بیٹھے ہو تے ساڈا اے سب کچھ قبول ادو ہی ہونا جدو یار دا ذکر گج وج کے کرنا ہے اللہ نو تے ذکر ورفعنا لک ذکرک اللہ تے خود اپنے محبوب دا ذکر بلند کردا ہے تے جے اسی کر لواں گے تے پاگاں والے بن جاواں آؤ نازیدانی گرامی رب خالق کائنات دی بارگاہ دے اندر یا رب العالمین جنت دینی تے ہے پھر جنت دینی کنوں ہے ونڈنی تے ہے پھر کنوں ملے گی رب خالق کائنات نے فرمایا جنت اونوں دیواں گا جڑا زہرا دے بابا دے بوئے تے آ کے منگے گا حسنین کریمین دے نانا دے بوئے تے آ کے منگے گا تے التجا کرے گا جنت دیواں گا اونوں جڑا میرے یار دے بوئے تے آوے گا میں کیا اسی تے حضور خطیب الاسلام والا نظریہ رکھنے آ اسی تے حضور دی بارگاہ دے اندر التجا کرنے آ گلی گلی کوچا کوچا نگری نگری بستی بستی جتھے بھی جائیے اعلان کرنے آ سوا تیرے نہیں کوئی سہارا جیدہ جیدہ ایمان اور عقیدہ ہے حضور تو بغیر ساڈا کوئی سہارا نہیں دنیا دے بڑے سہارے نے لیکن ساڈا سہارا مدینے دا تاجدار جس بندے دا اے ایمان عقیدہ ہے ذرا ہاتھ بیمار بندے نو بالکل معافی جنہیں نہیں پڑھنا انہوں بھی معافی ہولی پڑھن والے نو بالکل معافی ختم پاک دی محفل دے اندر اصال ثواب دی محفل حضور دا ذکر کرنے واسطے جڑا بندہ خوش بیٹھا ہے ذرا اپنا سجا ہاتھ بلند کر کے ایک باری میرے نال باواز بلند پڑھن دا اقرار کرے گا ذرا ہاتھ بلند کراں ویکھاں میں کیڑا کیڑا پڑھنا چاہندا تے کیڑا نہیں پڑھنا چاہندا ماشاءاللہ جڑے نہیں چکدے انہاں نو میں کی سمجھو بیمار نے یا پھر پڑھنا نہیں چاہندے ماشاءاللہ سبحان اللہ لو جی اس طرح ہاتھ چکی رکھنے نے تے سرکار دا ذکر کرنا ہے سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رب العالمین جڑا تیرے یار دا ذکر کرے اپنا سجا ہاتھ بلند کرے گفتگو نو چھڈ کے یار دا ذکر کرے یا اللہ میں دعا کرنا وا او ہاتھ کدی کسے کمینے دا محتاج نہ ہووے جڑا زبان تیرے یار دے ذکر واسطے بولے یا اللہ او زبان نو کدی فالج نہ ہووے رب العالمین جڑا تیرا ذکر سے تیرے یار دا ذکر کرے او دے کر دے اندر کدی کسے ماضی تھوڑ نہ آوے او دی اولاد نہ فرمان نہ ہووے جڑا یار دا ذکر کرے اولاد فرما بردار ہو جاوے تے آکھے سوا تیرے نہیں کوئی
وہ میرے نال اقرار کر لوے تے آکھے سوا تیرے نہیں کوئی سہارا رسول اللہ میں تمہارا تمہارا یا کمر میں نہ ہے شبیر کی جلدی خبر لینا بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رب خالق کائنات نے فرمایا میں رب تینو اپنا محبوب بنا لا فرمایا پھر میرے محبوب دا تو بن جا میں تینو اپنا محبوب بنا عزیزان گرامی نبی پاک علیہ السلام او ہستی نے اللہ نے سانو اپنا محبوب عطا فرمایا ہے اور رب خالق کائنات نے پھر اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماتا ہے البتہ تحقیق میں مومنہ تے احسان کر چھڑیا میں مومنہ تے کی کیتا ہے احسان کر چھڑیا ویکھو اللہ نے اے سورج ساڈے واسطے پیدا فرمایا سانو روشنی عطا فرماندا ہے اے بھی اللہ دی بہت بڑی نعمت ہے لیکن اللہ احسان اے ہوا نہ چلے تے گرمی نہ سی مر جائیے ہوا چلے جتنے مرضی اسیاں چلا لیے پکھے چلا لیے جنی دیر تک او ہوا نہ چلے اونی دیر تک سکون ملدا نہیں ملدا جدو ہوا چل دی ہے تے سکون ملدا ہے مطلب ہے کہ اے بھی اللہ دی بہت بڑی نعمت ہے پانی اللہ دی نعمت ہے یعنی ہر شے اپنی باڈی دے اندر اگر اسی نظر ماریے اللہ نے ویکھن واسطے اکھ دتی ہے اے بھی اللہ دی نعمت ہے اللہ نے سانو ہاتھ دیتے نے زبان کن پیر یعنی ہر شے عطا فرمائی ہے اللہ نے ہر ایک شے سانو نعمت عطا فرمائی لیکن اللہ نے اے نہیں فرمایا بھی اے بندیا میں تیرے تے بڑا بڑا احسان کیتا ہے نعمتاں دتیاں پر احسان نہیں جتلایا پر جتو واری آئی نا نعمت عظما دی جس ویلے امام الانبیاء دی واری آئی اللہ نے فرمایا آ بندیا تینو اے نعمت دے کے تیرے تے احسان کر چھڑیا ہن نبی پاک علیہ السلام ساڈے تے اللہ نے احسان فرمایا ہے حضور سانو عطا فرمائے نے احسان کیویں اسی ویکھاں گے ہے کیویں سانو اے ویکھن واسطے اس دور جاہلیت دے اندر ذرا نظر مارنی پے گی تے نبی پاک دے آن تو پہلا ہوندا کی سی ماں باپ دے نال کی ہوندا سی بیٹیاں دے نال کی ہوندا سی تے بہناں دے نال کی ہوندا سی ماں باپ گھر دے اندر جس ویلے بڑھاپے دے اندر چلے جاندے سن تے لوگ جڑے سن اپنے ماں باپ نوں لہدا جھونپڑی دے اندر رکھ کے پانی دے کے دوبارہ نہیں پوچھنا ٹکڑے سکے رکھ کے دیکھ کے دینا ہے بابا اے تیرا پانی اے تیری روٹی سک جاوے مک جاوے تیری ہن دوبارہ سانو پوچھی نا اسی نہیں تیری خدمت کر سکدے ماں باپ دی قدر کرنا لوگاں چھڑ دیتی ماں باپ دی قدر نہیں سی کر دے یارو او بھی دور سی جس ویلے جس بندے دے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی سی بیٹی نو زندہ درگور کر دے بیٹی نو زندہ دفن کر دیندے سن اللہ وحدہ لا شریک نے اپنے محبوب نو بھیجیا جس ویلے ویکھیا نا کہ دنیا جاہلیت دے اندر جا رہی ہے ماں باپ دا ادب و احترام چھڑیا ہے بیٹی پیدا ہو جاوے تے بیٹی دی قدر نہیں کر دے بیٹی نو زندہ دفنا دیندے نے ایک صحابی رسول نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے اپنے دور جاہلیت دا واقعہ بیان کر یا رسول اللہ مینوں اللہ نے 9 بیٹیاں عطا فرمائیاں 8 بیٹیاں میں اپنے ہاتھ دے نال زندہ درگور کیتیاں 8 بیٹیاں آندے آخری بیٹی جس ویلے نا بڑی ہوئی نا تے او میرے نال بڑا پیار کر لپی میں ایک دن ویکھیا کہ بیٹی میری لوگ مینوں گلاں کرن گے تیرے گھر دے اندر تھی رہندی ہے بیٹی رہندی ہے میں آندے فاروق کہندا ہے میں پھڑیا او دا بازو تے اپنے علاقے دے قبیلے دے پنڈ دے اندر ایک جڑا کنواں سی نا او دے اندر جا کے اس بیٹی نو اپنی نو دھکا دے دیتا یا رسول اللہ او بیٹی مینوں بابا جی کر کے آوازاں دیندی رہی میں سنگ دل ہو کے
او دی آواز نہ سنے او مینو آوازاں دیندی رہی تھوڑی دیر تو بعد او دی آواز بند ہو گئی یارو ذرا غور کرو او دور جاہلیت جس دے اندر لوگ اپنی بیٹی دی قدر نہیں سی کردے پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام رب دا احسان ساڈے تے ہویا اللہ نے ساڈے تے احسان کیتا میرے محبوب دنیا تے تشریف لے کے آئے میرے آقا نے بیٹی دی شان نو دسیا پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا والیو تسی سمجھدے ہو بیٹی گھر اندر آ جاوے بیٹی پیدا ہوئے تے بوجھ آ جاندا ہے فرمایا نہیں بیٹی پیدا ہو جاوے تے اللہ دی رحمت نازل ہو جاندی اللہ دی رحمت نازل ہو جاندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے علماء تشریف فرمانے میرے آقا نے فرمایا جس بندے دے اوتے اللہ راضی ہو جائے اولاد وچوں پہلی اولاد اللہ انہوں بیٹی عطا فرماتا ہے انہوں کی دیندا ہے لیکن او دور جاہلیت سی پیغام میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایتھے بھی دینا چاہنا آج دے دور دے اندر بھی لوگاں دے گھراں دے اندر اے ویکھیے نا تے اجکل جدید دور الٹرا ساؤنڈ تو پہلے پتہ لگ جاندا ہے کہ اے فلانی عورت نوں بیٹی پیدا ہونے تے بعض ایسیاں سساں ہوندیاں نے او اپنی انہاں نوواں نوں آندیاں جے پہلے بیٹی کرنی ہے پیدا تے ہنے دے نال حمل نوں ضائع کرا دے سانو بیٹی نہیں چاہیے سانو پتر چاہیے پوترا چاہیے پوتری نہیں لے آنا ایسی یار اے بھی تے دور جاہلیت دیکھو نا اگر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان علماء دی تشریف فرما دے اندر موجودگی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے دے گھر دو بیٹیاں پیدا ہون نا دو بیٹیاں پیدا ہون او بندہ انہاں دی اچھی پرورش کرے تربیت کرے اور ایتھوں تک کہ او بالغ ہو جان پھر انہاں دی اچھے طریقے دے نال شادی کرے نکاح کرے عقد کرے انہاں دا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے اشارہ کیتا ذرا توجہ فرمایا جی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او جڑا بندہ ہے نا جڑا جے گھر دو بیٹیاں پیدا ہوئیاں اللہ محبوب نے انہوں دو بیٹیاں عطا فرمایا پھر انہاں دی پرورش اچھی کیتی انہاں دی تربیت اچھی کیتی پھر انہاں دا نکاح کیتا اچھے طریقے دے نال میرے محبوب نے اشارہ کر کے فرمایا اللہ دی جنت دے اندر انج مصطفیٰ دے نال ہوے گا انج مصطفیٰ دے نال ہوئے گا یعنی جے میں انہاں دو انگلیاں دے اندر کوئی ہور شے حائل نہیں ہے اس دے اندر کوئی ہور شے جڑی ہے نہیں فاصلہ کسے شے دا نہیں فرمایا ایداں ہی رب دی جنت دے اندر میں تے او بندہ میرے نال ہو بیٹیاں دی قدر کرنا میرے مصطفیٰ نے دسیا فرمایا بیٹی آوے تے رب دی رحمت ہے پھر والدین دے نال بندے حسن سلوک نہیں سی کردے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دسیا ہے فرمایا کہ ماں تیری او ہوے جے دے پیراں دے تھلے اللہ نے جنت رکھ چھڈی جے دے پیراں دے تھلے اللہ نے جنت رکھ چھڈی ہے پھر فرمایا ماں دے پیراں دے تھلے جنت ہے نا تے باپ اس جنت دا دروازہ ہے ماں دی بھی قدر کرو تے باپ دی بھی قدر کرو ماں دے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام رسول حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گئے عرض کیتی یا سیدی یا رسول اللہ میری خدمت دا سب تو زیادہ حقدار کون ہے 3 دفعہ سوال کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام 3 دفعہ فرمایا تیری ماں تیری ماں تیری ماں چوتھی دفعہ سوال کردہ ہے یا رسول اللہ اس تو بعد میرے آقا نے فرمایا تیرا باپ تیری خدمت دا حقدار ہے یعنی ماں دی بھی خدمت کر تے اپنے باپ دی بھی خدمت کر صحابی رسول آگے عرض کی تھی یا سیدی یا رسول اللہ جہاد تے جا رہی ہو میں بھی جانا چاہنا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے صحابی تیری ماں گھر وچ ہے ہی جنہ دے گھر وچ ماواں نے بولو ذرا سبحان اللہ جنہ دیا ٹور گیاں اللہ انہوں نے جنت نصیب فرمائے میری بھی ماں چلی گئی میں بھی دعا کرنا اللہ انہوں نے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما یار جنہ دے گھر دے اندر ماواں نے میں ماں دی تے باپ دی قدر دسنا چاہنا باپ گھر دا او فرد ہے کہ جڑا ساری دیہڑی اپنی اولاد دے واسطے ساری زندگی جڑی ہے او لگا دیندا ہے تاکہ میری اولاد نو پریشانی نہ ہوے میری اولاد اپنی زندگی دے اندر مستقبل دے اندر اوکھا ویلا نہ ویکھے سارا دن محنت کر کے مزدوری کر کے اپنا پسینہ بہا کے لوگاں دیاں گلاں سن کے سارا کچھ کردا ہے لیکن اپنی اولاد دی ہر فرمائش نو پورا کردا ہے اس واسطے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماں جڑی ماں ہے او دے پیراں دے تھلے اللہ نے جنت رکھی ہے تے اس جنت دا دروازہ تیرا باپ ہے تے دسیا کنے بولو ذرا دسیا کنے سانو مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے پھر سانو مننا پوے گا اللہ دا احسان ساڈے تے ہویا اللہ نے سانو اپنا محبوب دے کے ساڈے تے احسان کر چھڈیا ہے
اللہ نے ساڈے اتے احسان کر چھڑیا ہے عزیزاں نے گرامی رب نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اے مومن میں تیرے اتے احسان کر چھڑیا ہے میں تینوں اپنا یار دے چھڑیا ہے اللہ نے ساڈے اتے احسان کر دیتا ہے اللہ نے سانو بیٹی دی بھی محبوب نے سانو بیٹی دی قدر بھی دسی ہے ماں دی بھی قدر دسی ہے باپ دی بھی قدر دسی ہے بھائی نال جتنا پیار ہونا چاہیے وہ بھی قدر دسی ہے سانو رشتے نبھان دی قدر دسی ہے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اگر دنیا دے اندر رہنا ہے نا پھر نہ گورا کالے تے نہ چٹا تے کالا کوئی کسی نو کسی تے فوقیت حاصل نہیں کسی امیر غریب نو کسی تے فوقیت حاصل نہیں سارے مسلمان آپس دے اندر بھائی بن کے رہو گے جس ویلے اتے ظلم کرنے لگا پھر تیسرا جڑا بندہ ہے نا پھر تواڈے اتے ظلم نہیں کرے گا پھر کفر جڑا ہے تواڈے اتے جڑا ہے او مسلط نہیں ہوئے گا جس ویلے مسلمان آپس دے اندر ہو جان گے اتفاق کر لین گے نا تے پھر اللہ رب خالق کائنات انہاں بھائی بنن دی توفیق دے نال اللہ پھر سانو دیکھنا طاقت کیسی عطا فرماتا ہے تے اللہ نے سانو محبوب دیتا ہے آمد دا مہینہ بھی ہے اللہ خالق کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اے بندے پہلے تو چاہنا ہے کہ میں تیرا ہو جاواں تو میرے یار دا ہو جا تے جس ویلے تو میرے یار دا ہو گیا پھر میں رب تیرا ہو جاواں گا تے دوسرا احسان تیرے تے اے وے کہ میں اپنا یار تینوں دے چھڑیا ہے سارے نبی آئے نے نفس نبوت دے سارے برابر نے کسے نبی دے اون تے اللہ وحدہ لا شریک نے کسے امت نو نہیں کیتا گیا کہ میں تواڈے تے احسان کیتا ہے پر جس ویلے امام الانبیاء تشریف لے کے آئے اللہ فرمایا ہے اے مومنو میں تواڈے اتے احسان کر دیتا ہے میں تانوں اپنا یار عطا فرما چھڑیا میں تانوں اپنا یار عطا فرما چھڑیا ہے تے اس واسطے جس ویلے اے جڑی موسم بہار پہ چل دی ہے اے ربیع الاول شریف دا مہینہ پہ چلدا ہے لوگ عاشقان رسول جڑے محبت مصطفیٰ دے چراغ اپنے سینے دے اندر جگا کے بیٹھے نے او ختم چلیسویں دا ہوے یا محفل میلاد مصطفیٰ ہوے بال پیدا ہوے یا مکان بنا لین یا ٹا لین جو بھی ہوے جنہاں دے دلاں دے اندر عشق مصطفیٰ جاگدا ہے نا او پھر سب تو پہلے ذکر مصطفیٰ ضرور کراندے ذکر مصطفیٰ دی محفل ضرور کراندے نے تے او بھی پھر سانو یہی دستے نے سارے یہی تے میں بھی جتھے بھی اسی جائیے علماء تشریف اسی بھی پھر جا کے یہی لوکاں نو دسدے ہیں یار اللہ دا احسان ساڈے اوتے وے سانو چاہیے یار دا ذکر کریے تے خوش ہوئیے عید منائیے تے جشن منائیے ہے ذرا ذوق مل کے پڑھنا آخری بس ٹھیک ہے ٹائم مکمل جی جڑا بندہ میرے نال مل کے پڑھے گا نا میں دعا کرنا اللہ خالق کائنات محبوب علیہ الصلوۃ والسلام دا صدقہ اگر اس محفل دے اندر میرے سمیت جڑا بے اولاد بیٹھا ہے اللہ رب خالق کائنات نبی دی زلف دا صدقہ نبی دی نالین دا صدقہ حضور دی ولادت دا صدقہ اللہ انہوں نیک صالح اولاد عطا فرمائے تے جنہ دی اولاد ہے اللہ اس اولاد نو اپنے والدین دا فرما بردار بنائے تے نیکی دی توفیق عطا فرمائے تے جڑے بوڑھے بیٹھے نے میں دعا کرنا اللہ خالق کائنات جیڑی بھی انہاں نو بیماری ہے رب خالق کائنات ہر بیماری تو نجات عطا فرمائے تے موت ایمان دی نصیب فرمائے آو عزیزان گرامی حضور دی آمد سر سی بھی گلی گلی کوچا کوچا دے نگری نگری اے صدامہ دینے چاہنے آتے اے دسنا چاہنے آتے آو دنیا والے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر تشریف لے کے آئے نے اسی اعلان اے کرنے آؤ کیونکہ اس کائنات دے اندر امام الانبیاء آئے نے 12 ربیع الاول شریف دا مہینہ ہے 12 ربیع الاول دا مہینے دا مطلب ہے پہلی بہار اس ویلے آ جاوے پھر بہار آئے ہو جانیاں نے دیکھو نا اگر جس ویلے اپریل دا مہینہ چڑھدا ہے خزاں تو بعد بہار آ جاندیاں نے لیکن پھر موسم بدل جاندا ہے پت جڑ دا موسم آ جاندا ہے بہار ختم ہو جاندی ہے لیکن امام الانبیاء او بہار نے جدوں دے پیدا ہوئے نے قیامت تک بل قیامت تو آگے تک بھی ساڈے اوتے بہار بن کے رہے اس واسطے میرا امام عقیدہ کہ میں دعوت دے دواں گا کہاں گا فلک کے نظاروں بہارو سب عیدیں مناؤ حضور مقام ملیا ہے وقار عزت جو کچھ بھی ملیا ہے نبی دا صدقہ ملیا سانو ایک کاراں کوٹیاں بنگلے محلہ ٹرالیاں ٹریکٹر جو کچھ بھی ملیا ہے عزت وقار مقام قسم خدا دی جو بھی ملیا ہے حضور دا صدقہ ملیا ہے اور الحمدللہ سانو تے ممبر رسول تے مصلی رسول بھی حضور دا صدقہ ہی ملیا تے جنوں جو کچھ ملیا ہے یار دا صدقہ تے اقرار کران گے تے اللہ ہور عطا فرمائے گا اس واسطے مل کے باواز بلند رکھ لو فلک کے نظاروں زمین کی
हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं। सजाद बुलंद कर कहना है फलक के नजारों ज़मीं की बहारों सब ईदे मनाओ। उठो गम के मारो चलो बेसहारो, उठो गम के मारो, उठो गम के मारो चलो बेसहारो। खबर ये सुनाओ हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं। वो नूर आ गए हैं फलक के नजारों ज़मीं की बहारों सब ईदे मनाओ। हुजूर आ गए हैं। अल्लाह दी बारगाह दे अंदर दुआए खाल के कायनात साडी सब दी हाज़री अपनी बारगाह दे अंदर शरफ़ कबूलियत अता फरमाए। अल्लाह दी बारगाह दे अंदर दुआए मेरे तो पहले तिलावत कुरान मजीद, नात खानी, उलमा दा बयान जो कुछ भी होया ख़त्म पाक पढ़ा जाएगा। अल्लाह दी बारगाह दे अंदर दुआए कि खाल के कायनात भाई मोहम्मद इजाज साहब उन्हां दे बरादरान उन्हां दे वालिद साहब दे जेड़े इन्हां दे वालिद साहब फौत हो गए ने भाई राजा मोहम्मद इलियास साहब, अल्लाह रब्बे खाल के कायनात उन्हां दे वास्ते ज़रिया नजात बनाए। उन्हां दी कबर नूं करोड़ां करोड़ां दा उन्हां दी कबर उत्ते रहमतां दा नज़ूल फरमाए। माशाअल्लाह मैं इस मोहल्ले दे अंदर एक और बड़ी अच्छी चीज़ देखी है जिसदा इज़हार करना, अच्छी चीज़ का इज़हार करना चाहिए। पिछले जुमे वाली रात जनाब इन्होंने भी अपने कारी साहब हज़रत अल्लामा मौलाना मोहम्मद हसनैन अल हुसैनी साहब जिहड़े आपदे इस इलाके दे अपने इस पिंड दे खतीब जामे मस्जिद नूरानी रिजवी दे खतीब इमाम खतीब ने बड़ा अच्छा काम है कि बंदा जिस वेले फौत हो जाता है ना तो उसकी कबर ते शबीना पढ़ाते जी। रात भाई साहब भी बैठे सन, इन्हां दे नाल होर अहबाब मौजूद सन। रात इन्होंने घंटा डेढ़ 2 घंटे मेरा ख्याल उत्थे बह के फाज इकराम ने बुलाया जिन्हां दे अंदर मैं भी मौजूद सा ते असी रात बह के उत्थे कुरान पढ़े। मैं ना खुश कितना खुश नसीब वालिद होएगा जिन्हां दा बेटा भी ते इन्हां ने हाँ जी ते तुहाडे राजे लियास भाई सन तुहाडे अच्छा इन्हां दे चलो बहरहाल जी वो रात उन्होंने ना जी उत्थे कुरान खानी कराई है कबर दे उत्ते। मैं आना वो कितने खुश नसीब होणगे कि वो कबर दे अंदर आराम पे फरमांदे। और ये जिहड़ा है ना जी ये मुकद्दरां दी बात है, हर किसी दी कबर ते कुरान नहीं पढ़िया जाता। जेड़ा बंदा दुनिया के अंदर चंगे अमाल करके जाए ना जी, अच्छे अमल करके जाए ना ते रब दी इस कायनात के अंदर महबूब अल्लाह ते अल्लाह दे महबूब दे नाल वफा करके जाए, फिर महबूब भी ओदे नाल कबर दे अंदर वफा कर दे। ते उन्हां दी कबर मैं अगे भी 2-4 मरतबा आया, लामा हसनैन साहब सानू हुक्म देंदे ने, असी आ जाइदा रात बैठ के कुरान मजीद की तिलावत की। बड़ा अच्छा काम, बहुत अच्छा काम, बेहतरीन काम है और एक करना चाहिए। बहुत इस महीना इस इलाके की बड़ी खुशनसीबी है और ये बहुत अच्छे लोग ने कि जेड़ा एक काम करांदे ने। और लामा साहब बड़ी जिहड़ी स्ट्रगल कर रहे हैं, बड़ी मेहनत कर रहे हैं। इत्थे देखो ना वो नहीं वेखदे, तुहाडे नाल कोऑपरेट करदे ने, चलदे ने हर तरीके दे नाल, हर लिहाज दे नाल। और बच्चे मेरे भाई भी ने, लेकिन मैं अगे भी 2-4 दफा होया जिन्हां दा भी कोई अजीज अकरबा जिहड़ा भी फौत होया उन्होंने बुलाया कब्रिस्तान के अंदर, बुला के उन्होंने कुरान खानी करवाई है, कुरान पढ़ाया। ते कुरान ही ते मैं नबी पाक अलैहिस्सलाम दी हदीस है ना कि उफाज बा अमल हाफिज़ कुरान अगर होवे ते कब्रिस्तान दे नेड़ेओं दी लंघ भी जावे ना जी, कब्रिस्तान दे लागों दी भी लंघ जावे ना ते उस कब्रिस्तान दे जिस किसी नूं भी अगर अजाब हुंदा होवे ना जी ते 40 दिन तक उस बंदे दा अजाब उठा लिया जाता है। हाफिज़े कुरान लंघ जावे तो 40 दिन का अजाब चुकिया जाता है। तो जे उत्थे खलो के बैठ के कब्रिस्तान के अंदर कुरान पढ़िया जाए तो फिर माफ हो सकता है, फिर ओदा की आलम होएगा। फिर पूरे कब्रिस्तान के किसी को होंदा भी होएगा, दुआ करने अल्लाह किसी को अजाब देवे भी ना। ते
ये बहुत अच्छा काम है जी, आप सब नूं सलूट है जी। आप सब बड़े ही इस चीज़ के अंदर लोग अच्छे हो, काम करते हो। और फिर उलमा फाज उन्होंने भी उस दिन जिन्हों के भी अपने अजीज़ अकरबा असीं पढ़न वास्ते आए हैं, बड़ी मुहब्बत फरमाते हैं, बड़ी मुहब्बत करते हैं। अच्छा खाना बना के फिर उत्थे चाय पहुँचा के उत्थे खिदमत पानी हर शै। तो दूसरी गल ये याद रखिया जी, जिन्हों का भी कोई अजीज फौत होवे ना जी, तो उफाद नूं फरमा कहण भी बई तुसीं कब्रिस्तान पढ़ना है, उफाद भी पढ़न ते तुसीं भी जिहड़े रिश्तेदार तकरीबन जिहड़े करीबी होण, बेटा होवे भाई होवे कोई भी होवे, वो जिहड़ा है ना जी उत्थे जरूर उत्थे ब्याह करो 10 मिनट, ताकि हो सकता है तुहाडे बहन नाल उफाद दे नाल पढ़न नाल तुहाडे भी दिल नूं अल्लाह रब्बे खालिक कायनात बदले। अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दुआ है, खालिक कायनात साडी सब दी हाज़री अपनी बारगाह दे अंदर। आमीन।